اج ویک دا پہلا دن اے اور میں امید کردی آں تسی سارے خیر و عافیت نال ہووو گے، تسلی بخش ہووو گے، لیکن کیونکہ خبراں میرے کول تھوڑیاں اچیاں نیویاں جیہیاں ہیگیاں نیں، خاص کر کے بانی پی ٹی I دے علاج دے متعلق خبراں کجھ صحیح آ نہیں رہیاں کہ علاج اور فیر ہسپتال منتقلی دے معاملے دے اتے، کیونکہ قانونی جیہڑی جنگ اے اوہ کافی تیز ہو گئی اے، شدت اختیار کر چکی اے۔ حکومت اور پی ٹی I دے درمیان اک دوجے دے اتے مسلسل حملے ہوئی جا رہے اے۔ ادھروں اوہ حملہ کردے اے، ادھروں پی ٹی I والے کر دیندے اے، ادھروں نون لیگ والے کردے اے، ادھروں پی ٹی I والے کر دیندے اے۔ مطلب جیہڑی شیلنگ اے اوہ جاری اے۔ آنسو گیس دا وی استعمال کیتا جا رہیا اے، جو کہ اوہناں دی بھین نے وی کیتا سی۔ اک پاسے عدالت عظمیٰ دے احکامات ہیگے نیں، دوجے پاسے حکومت کہندی اے کہ ہم تو نہیں مانیں گے، یہ جو آپ چلا رہے ہیں نا یہ سسٹم، ہم ایسے سسٹم کو نہیں مانتے۔ اور تیجے پاسے تحریک انصاف کہندی اے کہ اگر تسی ساڈے سسٹم نوں نہیں مندے، اسی تہاڈے نوں نہیں مندے۔ اور اوہناں نے توہین عدالت دی درخواست اور فیر جناب والا اصل مدعا جیہڑا ہیگا اوہ ایہہ والا اے اج دے پروگرام دا کہ 21 کپتان جیہڑے نیں اوہناں نے دتی اے دہائی۔ ایہہ سسٹم اے سارا چلدا پیا اج کل۔ لیکن ایتھے بنیادی سوال ایہہ اے کہ بانی پی ٹی I دا علاج ایہہ کتھے ہوئے گا؟ کون کرے گا علاج؟ ڈاکٹر کیہڑا ہوئے گا؟ اوہدی تعلیم کنی ہوئے گی؟ اوہدا تجربہ کنا ہوئے گا؟ اور سپریم کورٹ دے حکم دے اتے عمل درآمد کون کرائے گا؟ پی ٹی I Imran Khan دے علاج دا معاملہ، اوہ کہندے کہ ہن محض صرف اور صرف ایہہ کوئی معمولی یا کوئی طبی مسئلہ نہیں ہیگا، بلکہ ایہہ ملک دی سب توں وڈی قانونی اور سیاسی جنگ بن چکی اے۔ اک پاسے تحریک انصاف دا موقف اے، دوجے پاسے حکومت دا قانونی دفاع ہیگا اے اور وچ پھسے پئے نیں تمام عدالتی احکامات، جنہاں دے اتے عمل درآمد تاحال اک بنیا پیا وڈا سارا سوالیہ نشان۔ اچھا، معاملہ ایہہ تتا کدوں ہویا؟ ایہہ معاملہ جیہڑا اے تندور دے وچ گیا کس ٹائم؟ فیر بعد چ ایہدے وچ لکڑاں پا کے، وچ مٹی دا تیل سٹ کے بہتی تیلی لائی کنے اے؟ ایہہ جناب معاملہ گرم ہویا جدوں سپریم کورٹ آف پاکستان نے 18 اگست 2026 نوں اک اہم فیصلہ سنا دتا۔ سارے جیہڑے نیں اوہ کن کھڑے کر کے تے ایہہ فیصلہ سندے پئے سی اور اس فیصلے دے وچ عدالت عظمیٰ نے بانی پی ٹی I نوں آکھیا کہ جی فوری طور دے اتے کسے وی ہسپتال آسے پاسے نہیں جانا، لے کے جانا اے تاں سدھا لے کے جانا اے شفا انٹرنیشنل ہسپتال اسلام آباد۔ ایہہ منتقل کرن دی ہدایت دتی بانی پی ٹی I دے بارے چ۔ عدالتی حکم دے مطابق اوتھے اوہناں دا مکمل طور دے اتے طبی معائنہ جیہڑا نا اوہ کرایا جاوے، عدالت نے کہیا، اور اوہناں دی صحت دا جائزہ لین واسطے میڈیکل بورڈ وی بنایا جائے۔ اور اس میڈیکل بورڈ دے وچ اوہناں دے ذاتی معالج، اوہناں دی بھین ڈاکٹر عظمیٰ خان نوں وی شامل کیتا گیا۔ اچھا، عدالت نے بانی پی ٹی I دی اوہناں دے اہل خانہ دے نال ہفتہ وار ملاقاتاں وی بحال کرن دا حکم دتا کہ جیہڑیاں تسی ایہہ ملاقاتاں بند کیتیاں ہوئیاں نیں نا، ایہہ دوبارہ ملاقاتاں شروع کراؤ۔ لیکن اس عدالتی حکم نامے توں بعد فیر ہویا کی؟ اک پھرتلو پے گیا۔ اوہناں نے کہیا بھئی 8 مہینے ہو گئے، 9 مہینے ہو گئے اے، ایہہ ایہو جیہا معاملہ چلیا نہیں۔ تے حکومت نے آکھیا کہ یہ اندر دال میں کیا کالا چل رہا ہے بھئی؟ اچانک جیہڑا ملاقاتاں کھولن دی گل کردے پئے اے، کہندے پئے کہ لے جاؤ چھیتی چھیتی شفا انٹرنیشنل، یہ تو ہم نہیں ہونے دیں گے۔ عدالت نے فیر جناب والا اس توں بعد ہویا ایہہ، ایہی ویسے اوہ نقطہ اے جتھوں فیر جنگ دا جیہڑا نا اوہ اگلا اک تشویشناک جیہڑا دور اے اوہ شروع ہوندا اے۔ تحریک انصاف دا الزام اے کہ حکومت اور جیل انتظامیہ نے اعلیٰ ترین عدالت دے احکامات نوں اس طرح ہوا دے وچ پھڑیا، پھاڑیا اور پھوک مار کے تے تانہہ نوں اڑا دتا۔ بانی پی ٹی I نوں شفا ہسپتال دی بجائے لے کے چلے گئے پمز ہسپتال، جیہدے بارے چ آکھیا ہی نہیں، ٹھیک اے۔ اور ابتدائی طبی معائنے توں بعد اوہناں نوں واپس، اچھا، منٹ چ لے کے آئے اڈیالہ جیل توں، بتیاں شتیاں بند کرتیاں اور لے کے چلے گئے پمز ہسپتال۔ بھئی بندہ پچھے بھئی 10 منٹ دا راہ نہیں بندا کہ تسی دیکھو تاں اوہ وی رات دے ٹائم تاں اینا کو تاں اسلام آباد ہوندا اے بھئی اک پاسے شروع ہووے تے دوجے پاسے 15 منٹاں چ ختم ہو جاندا اے۔ بھئی جدوں عدالت نے حکم نامہ دتا اے کہ بھئی ایہنوں شفا لے کے جاؤ، تے پمز کیہڑے واہو چ لے کے گئے سی؟ لے جاندے اوہ اوتھے۔ بہرحال اوتھوں منٹ چ چیک اپ چک اپ وی کرا دتا تے فیر مڑ کے جناب اوہنوں اڈیالہ جیل چ وی لے گئے۔ تحریک انصاف دے مطابق عدالت دے اس ہدایت دے تحت میڈیکل بورڈ بنایا ہی نہیں گیا جیہڑا عدالت نے آکھیا، اور نہ ہی اوہناں دے ذاتی ڈاکٹرز اور بھین نوں معائنے دا حصہ بنن دتا گیا، بلکہ حکومت دی آپدی من پسند طبی ٹیم نے چند کو ایویں معمولی لمحہ جیہڑے واسطے سی نا، اوہناں واسطے معائنہ کیتا اور چلو جی، دڑکی لا کے تے بانی پی ٹی I نوں فیر دوبارہ آکھیا کہ جی ایہہ تاں بالکل ٹھیک ٹھاک اے، فٹ فاٹ اے، تے لے آؤ ایہنوں واپس، تے معاملہ رفو چکر ختم کرتا۔ ایتھے سوال ایہہ اے کہ اگر عدالتی حکم موجود ہیگا سی تاں فیر عمل کیوں نہیں کیتا؟ آپدی مرضی کیوں چلائی؟ کاہدے واسطے؟ وجہ بھئی، اگر میڈیکل بورڈ بناؤنا سی تاں مکمل بورڈ کیوں نہیں بنایا؟ وجہ، اگر مخصوص ڈاکٹرز نوں شامل کرنا سی تاں اوہناں نوں شامل کیوں نہیں کیتا گیا؟ وجہ، اوہ نہیں دسنی اسیں۔ کیوں؟ آکھے وہ ہماری مرضی، کیونکہ ہم حکومت کی کرسی پہ بیٹھے ہیں اور اس کرسی دے وچ بڑا دم اے، کوئی ساڈے کولوں سوال نہیں کر سکدا، بس ساڈی مرضی۔ اور اگر ہسپتال منتقلی دا حکم ہیگا سی تاں عمران خان نوں، کی کہندے نیں، اوہ شفا ہسپتال جیہڑا نا کیوں نہیں لے کے گئے؟ اس مبینہ ناانصافی اور عدالتی حکم دی خلاف ورزی دے اتے تحریک انصاف نے سپریم کورٹ دا بوہا بار بار زور نال ہتھاں دے نال کھڑکایا۔ تحریک انصاف دے سینئر وکیل جیہڑے نیں، بلکہ وکلا، جیہڑے سینئر وکلا نیں، عزیر بھنڈاری اور سلمان اکرم راجہ، اوہناں دی طرفوں توہین عدالت دی اک درخواست دائر کر دتی گئی اے۔ اس درخواست دے وچ چیف کمشنر اسلام آباد سہیل اشرف، سیکرٹری داخلہ، آئی جی جیل خانہ جات اور جیل سپرنٹنڈنٹ نوں فریق بنایا گیا اے۔ معاملہ ایتھے ختم نہیں ہوندا۔ تسیں کی سمجھدے او کہ بس گل ختم کرتی شمائلہ نے؟ نہیں، اگے تاں ہور سیاسی گرما گرمی چلدی پئی اے۔ اور سیاسی گرما گرمی نوں مزید ودھاندے ہوئے وزیراعظم شہباز شریف، وفاقی وزیر قانون اعظم نذیر تارڑ اور وفاقی وزیر اطلاعات نوں وی اس توہین عدالت کیس دے وچ باقاعدہ فریق نامزد کر دتا گیا اے۔ محسن نقوی صاحب دا کتے ذکر نہیں کیتا گیا۔ تحریک انصاف نے عدالت عظمیٰ دے نال آکھیا کہ جی اوہناں نے انتہائی سخت استدعا کیتی اے اور درخواست دے وچ آکھیا گیا کہ سپریم کورٹ دے 18 اگست دے حکم دی کھلم کھلا خلاف ورزی کیتی گئی اے، لہٰذا ایہہ جنے وی افراد نیں، ایہناں نوں عدالت جیہڑا نا فوری طور دے اتے شو کاز نوٹس جاری کرے، ایہناں نوں ذاتی حیثیت دے وچ طلب کرے اور ایہناں دے اتے توہین عدالت دا ایہناں نوں مرتکب قرار دے کے قانون دے مطابق کڑی توں کڑی سزا سنائی جاوے۔ اس درخواست دے وچ تحریک انصاف نے مزید چار اہم مطالبے وی کیتے۔ اوہ مطالبہ ایہہ ہے کہ عمران خان نوں بلا تاخیر دوبارہ لے کے آؤ، شفا انٹرنیشنل ہسپتال اسلام آباد دے وچ منتقل کیتا جاوے اور اوہناں دا معائنہ وی ایسے ہسپتال دے وچ کرایا جاوے۔ اور سب توں ودھ کے ایہہ کہ سپریم کورٹ دے فیصلے دی روشنی دے مطابق عمل درآمد ایہدے اتے یقینی بناؤن واسطے اک عدالتی افسر یا لوکل جیہڑا کمشنر ہے، اوہ وی مقرر کیتا جائے، جو موقع دے اتے موجود رہ کے احکامات دے اتے عمل درآمد کراوے۔ تحریک انصاف دی اس قانونی درخواست دا جیہڑا جواب ہے، اوہ حکومت نے وی بھرپور قانونی طاقت نال دتا ہے۔ اوہنے کہیا ہے کہ اسیں تیرے توں زیادہ سیانے آں، تمہیں تو ابھی جمعہ جمعہ 8 دن ہوئے ہیں، ہم تو 30 سال سے یہی کھیل تو کھیل رہے ہیں۔ سانوں سکھائی ایویں، ہیں؟ حکومت تے فیر خاموشی نال بیٹھن دی بجائے سپریم کورٹ دے فیصلے دے خلاف اک نظر ثانی دی درخواست دائر کر دتی ہے۔ حکومت نے عدالت سامنے قانون اور آئین دے اوہ نکات چکے ہے جنہاں نے اس قانونی جنگ نوں مزید اک الجھا دتا ہے۔ حکومت نے آپدے موقف دے وچ صاف صاف آکھیا ہے کہ پاکستان جیہڑا ہے نا، پاکستان پریزن رولز 1978 دے تحت قیدی نوں پرائیویٹ ہسپتال منتقل کرن دا کوئی قانون ہی موجود نہیں ہیگا، لیکن آپدے لیڈر نوں باہر دے ملک وی لے جاندے آ ایہہ۔ آکھے جی قیدیاں دا علاج صرف اور صرف جیل ہسپتال اور سول ہسپتال یا ڈسٹرکٹ ہیڈ کوارٹرز ہسپتال دے وچ ہی ممکن ہوندا ہے۔ حکومت دا ایہہ کہنا ہے کہ اگر اک مجرم نوں پرائیویٹ ہسپتال بھیجن دی اجازت دتی گئی ہے تاں دیکھو ایہہ گل غلط ہے، ایہہ نہیں ہونا چاہیدا۔ اتے فیر ایہہ پورے ملک دے کرمنل جسٹس سسٹم نوں تباہ کر دے گا۔ اگے بڑا اپنیاں لتاں تے کھڑوتا ہویا ہے۔ اس دے نال اوہناں نے آکھیا بھئی اک بوہا کھلے گا اور اک سیلاب آ جائے گا کہ ملک دے دیگر ہزاراں قیدی وی جیل رولز نوں سائیڈ تے رکھ کے تے آپدی مرضی کرن گے۔ پہلے مینوں ایہہ دسو، ایتھے ویسے ایہہ کیہڑا قیدی ہے جیہدی مرضی چلدی ہے؟ او یار، کیہڑیاں گلاں کردے او تسیں؟ ایتھے عام پاکستان نوں انسان سمجھ لیا جاوے تاں بڑی گل ہے، اوہ تاں بندے نوں بندہ نہیں سمجھدے ہیگے۔ آکھے جی اوہ انج کر لین گے، اوہناں نوں تاں جیہڑے اوہناں دے بندے نیں حقوق، اوہ نہیں ملدے پئے ہیگے۔ حکومت دا موقف ہے جناب کہ اوہ اپنی مرضی کرن گے، فیر اوہ کہن گے کہ سانوں وی فلانے ہسپتال چ تہاڈا علاج کراؤ، سانوں وی ساڈے من پسند ڈاکٹرز دے جیہڑا نا کولوں علاج کران دی اوہ ضد کرن گے۔ ویسے حکومت جیہڑی ہے نا بڑی سیاسی، ظاہری گل ہے سیاست ایویں ہی چلدی ہے۔ حکومت نے آپدی نظر ثانی درخواست دے وچ سیکیورٹی اور اثر و رسوخ دے خدشات دا وی اظہار کیتا، اوہدے بعد اگاہ کیتا گیا۔ حکومت دا ایہہ کہنا اے کہ بانی پی ٹی I نوں پرائیویٹ ہسپتال منتقل کرن دے نال اوہناں دی سیکیورٹی نوں شدید خطرات لاحق نیں۔ اوہ نا بڑا خطرہ، اسی کی کریے ہن؟ پرائیویٹ ہسپتال دے وچ نقل و حرکت نوں کنٹرول کرنا ممکن نہیں رہندا۔ تسی چاہو تاں چڑی نہیں پر ماردی ہیگی۔ آکھے جی کنٹرول کرنا بہت مشکل کم اے۔ ایتھے کنا دن لاہور دے وچ وزیر اعلیٰ پنجاب کتے جانا ہووے نا تاں پوریاں سڑکاں ایس طرح بند ہوندیاں نیں، اوہ کینال روڈ دے اتے ٹریفک وارڈن والے دوروں ہی ہتھ دا اشارہ کردے پیندے، 2 کلومیٹر دوروں ہی اپنی جیہڑی نا بانہہ ہلاؤن لگ پیندے آ بئی ایدھرلے پاسے ہو جاؤ، ایدھرلے پاسے، وڈے صاحب آ رہے نیں۔ تے اک ہسپتال، اک نکی جیہی ٹیریٹری ہیگی، اوتھے سنبھالنا کیہڑا مشکل کم اے؟ بہرحال، ایہہ تاں حکومت دا موقف اے۔ حکومت دا ایہہ وی موقف اے کہ جیل دے وچ جیہڑے موجود سرکاری ڈاکٹرز نیں، اوہناں کولوں کوئی علاج ہی نہیں کراوے گا، اوہناں نوں تاں کوئی پچھے گا ہی نہیں، بلکہ اوہ انتہائی تجربہ کار پروفیسرز اور آپدے شعبیاں دے بین الاقوامی جیہڑے نا اوہ ماہرین نیں، لہٰذا اوہناں دی موجودگی دے وچ کسے پرائیویٹ ڈاکٹر دے کولوں علاج کران دی ضد محض اک سیاسی پینترا اے۔ ایسا تو نہیں کرنا چاہیے نا۔ حکومت دی درخواست دے وچ فیصلے دے اتے کجھ شدید قانونی اعتراضات وی چکے گئے نیں۔ حکومت دے مطابق چیف کمشنر اسلام آباد نوں فریق بنائے بغیر اور اوہناں دا موقف سنے بغیر فیصلہ ہی سنا دتا گیا، جو کہ آئین دے آرٹیکل 110اے دی خلاف ورزی اے۔ حکومت نے آکھیا کہ میڈیکل بورڈ دی کسے وی رپورٹ دے وچ ایہہ ذکر ہی نہیں سی کہ قیدی دی حالت ٹھیک نہیں ہیگی۔ اس واسطے کسے تکنیکی اور طبی ماہر دی رائے لئے بغیر ہی براہ راست ہسپتال منتقلی دا حکم نہیں دینا چاہیدا سی۔ حکومت نے ایتھے تک دعویٰ کر دتا اے کہ سپریم کورٹ دی طرفوں عبوری ریلیف دے طور دے اتے تمام چاروں بنیادی استدعاواں نوں منظور کر لینا قبل از وقت اور قانونی اصولاں دے منافی سی۔ دوجے پاسے دنیا بھر توں تعلق رکھن والے کم و بیش 21 سابق بین الاقوامی کرکٹر جیہڑے ہیگے نیں، کپتان جیہڑے ہیگے نیں، اوہناں نے وزیر اعظم شہباز شریف نوں اک انتہائی اہم خط لکھ دتا اے۔ اور پچھلے 6 کو مہینیاں دے وچ وچ ایہہ عالمی کپتاناں دی طرفوں وزیر اعظم شہباز شریف نوں لکھیا جان والا ایہہ دوجا خط اے، دوسرا اک وڈا خط اے، ٹھیک اے۔ اور اوہدے وچ عظیم نام جیہڑے نیں اوہ کپتاناں دے شامل نیں، جنہاں نے ایہہ چیز آکھی اے کہ ساڈا سیاست نال کوئی تعلق نہیں ہیگا، لیکن بانی جیہڑا اے پی ٹی I, یعنی جو کرکٹ دے اک لیجنڈ نیں، اور اوہناں دی صحت دے متعلق جیہڑا نا اوہ گل بات ہونی چاہیدی اے۔ خاص کر کے اوہناں دی اکھ دا جیہڑا نا مبینہ جیہڑی اکھ اے جیہڑی متاثر ہوئی ہوئی اے، اوہدے اتے اوہناں کپتاناں نے تشویش دا اظہار کیتا کہ بھئی اوہدا علاج ہووے۔ سابق کپتاناں نے خط دے وچ واضح کیتا اے کہ سپریم کورٹ نے جس طبی معائنے اور میڈیکل بورڈ دا حکم دتا سی، ایہدے اتے عمل درآمد کیوں نہیں کرایا؟ عمران خان نوں صرف چند کو گھنٹیاں واسطے ہسپتال دا منہ وکھایا تے ہتھ لا کے واپس لے آئے۔ عدالتی عمل مکمل ہوئے بغیر دوبارہ جیل بھیج دتا گیا۔ عالمی کپتاناں نے وزیر اعظم دے سامنے تن سدھے مطالبات رکھے نیں۔ پہلا، کہ بانی پی ٹی I دا اوہناں دے ذاتی ڈاکٹرز دے موجودگی دے وچ مکمل اور آزادانہ طبی معائنہ یقینی بنایا جاوے۔ دوجا، سپریم کورٹ دی طرفوں بحال کیتی گئی اہل خانہ دے نال ہفتہ وار ملاقاتاں جیہڑیاں نیں، اوہ بغیر کسے تاخیر اور بغیر کسے انتظامی تاخیر دے ایہہ دوبارہ شروع کرائیاں جان۔ اور تیسرا، طبی معائنے توں بعد جو وی علاج تجویز کیتا جاوے، اوہدے وچ فوری طور دے اتے عمل درآمد ہووے، تاخیر نہ کیتی جاوے۔ سابق کپتاناں نے نال نال اوہناں نے واضح کیتی اے ایہہ چیز کہ دیکھو، ایہہ خط کسے وی جیہڑا نا اوہ سیاستدان دی حیثیت نال اسی نہیں لکھدے پئے، بلکہ کرکٹ دے میدان دے پرانے ساتھی اور حریفاں دے ناطے اسی ایہہ خط لکھدے پئے ہاں۔ اور ایہدا مقصد پاکستان دے داخلی قانونی اور سیاسی معاملات دے اتے مداخلت کرنا یا وچ لت اڑاؤنا بالکل نہیں ہیگا، بلکہ صرف آپدے اک سابق کھلاڑی دی بنیادی انسانی دوست جیہڑی اک نگہداشت اے نا، اوہدی اپیل کرنا اے کہ اوہدا خیال کیتا جاوے۔ سوال تاں خیر بڑے پیدا ہوندے پئے نیں، سوال کوئی اک دو تھوڑی نا۔ ایہہ سمجھ نہیں آندی پئی کہ اس معاملے دا آخر انجام ہونا کی، ہوئے گا کی ویسے؟ کی سپریم کورٹ آپدے 18 اگست دے حکم دے اتے عمل درآمد کرائے گی اور حکومت نوں توہین عدالت دا نوٹس جاری کرے گی، یا فیر حکومت دی نظر ثانی دی درخواست دے اتے سیکیورٹی اور پرزن رولز دے دلائل نوں تسلیم کر لتا جائے گا؟ ہن نظراں عدالت دے اتے۔ فیصلہ جو وی آئے گا، اک اصول واضح رہنا چاہیدا اے۔ جیل ہووے یا اقتدار، سیاست ہووے یا مخالفت، قانون ساریاں واسطے اک ہونا چاہیدا اے۔ ایہہ اسی کدوں دا پڑھدے آنے پئے آں، پر اک ایہہ نظر ہی کدی نہیں آیا۔ میرے واسطے کچھ، تہاڈے واسطے کچھ، فلانے واسطے کچھ تے اوہدے واسطے کچھ۔ ایہہ کچھ کچھ ای چل رہیا۔ ویسے اک تاں کدی نئیں دیکھیا۔ پڑھیا ضرور اے کہ اک ہونا چاہیدا اے، پر ایہدے تے اتے عمل درآمد ہوندے نئیں ویکھیا۔ کیونکہ ریاست دی طاقت صرف جیہڑی اے نا، اوہ حکم دین دے اتے نئیں ہوندی، آپدے عدالتی حکم دے اتے عمل کران دے وچ نظر آندی اے۔ اک قیدی دے بنیادی طبی حقوق دی جنگ ہن آئین، قانون، جیل رولز اور بین الاقوامی سفارت کاری دے اک ایسے موڑ دے اتے کھڑی اے نا کہ بڑا نازک موڑ اے، جتھوں نکلن دا راستہ فی الحال نظر نئیں آ رہیا۔ راہ لبھن دی کوشش کیتی جا رہی اے، لیکن نظر نئیں آ رہیا فی الحال۔ عدالت عظمیٰ دا اگلا قدم ای جیہڑا ہیگا، اس پورے سیاسی اور قانونی ڈرامے دا کوئی حتمی فیصلہ کرے گا، لیکن فی الحال بہت سارے لوک اس ڈرامے نوں انجوائے کردے پئے آ کہ بھئی بڑے بڑے ڈرامے ویسے ہوئے آ پاکستان دی تاریخ دے، جو کوئی پہلا ڈرامہ نئیں اے، لیکن ایہہ تھوڑا جیہا نا سنسنی خیز جیہا ہیگا سی، ٹھیک اے، سسپینس والا ڈرامہ چلدا پیا ایہہ والا، اگلے لمحے کچھ وی ہو سکدا اے۔